اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ پتہ نہیں اج مہر آونا ہا، کوئی بات ہی نہیں پتہ مہر کداں آونا۔ پانی شانی بھی وا لئیے۔ پانی چوائی نہیں آ تے دوآ جیہڑا نا، اج جیہڑا مہر دا اے، میرے خیال کوئی پتہ نہ آونا ہی کوئی نہیں۔ اچھا، ہک گل ہے یار۔ جی ہاں۔ غربت تے بھیڑی شے اے۔ جی، او تے اتنا ہویا، او تاں پرانی ٹرالی دا ٹائر لائی ود ہویا۔ ہاں۔ کوڑا ماور۔ بڑا۔ اچھا، یار، پراں مڑ آمدا تے باؤ سی۔ میں ٹائم دیندا پیا۔ تے آ میں ہٹائیندا پیا جناب، پھوڑا وگ گیا۔ مار، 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 سور جیہڑا ہی نا بڑا۔ تے او پیا نا، بس کر۔ تے کوئی رات چا مہر نوں کوئی ریوڑی نال نواونا ہی پوندا جی۔ سور۔ او تے انجے گل اے، گھر ہی کدی نہ صابن نال نہاتا۔ تے میں تاں نا بانڈے والا صابن لا رکھی، اوہدے نال مہر نوں نوا لینے آں۔ اے وی ٹھیک ہے۔ نہیں، ہم تے نہیں۔ چلو، اے وی ٹھیک۔ آ ونج ہن بہانے آ لا دا۔ ٹھیک ہے، آ جا۔ بڑا کم ہو گیا ہے۔ اچھا، ٹھیک ہے، آ جا۔ ہاں، کیا حال ہے امان اللہ؟ خیریت ہے با، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے، بالکل۔ با۔ با حقہ تے چھکینے آں، لیکن مہر دا جوٹھا میں کدی نہیں چھکیا۔ اگر مہر 10 دن ہور نہ جمدا، اللہ دی سمجھ لوک بن وینی آؤ۔ اللہ کرے سی مہر ہی آوے سی۔ آئے ہائے۔ خیر ہووے جنے ہو، تساں کیویں آئے ہو؟ بس، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آ وچ ٹوری دے منہ والیا۔ کیا حال ہے جناب؟ ہور سنا پترے، ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اوئے آ بھائی، بندہ بڑی چھے منہ والا۔ پترے والے۔ ایہہ لگی کھلی ہووے۔ منہ وچ دماغ آ۔ ہیں؟ پھپھی بتری آ۔ بھائی جان، مہر نوں ملنا سی۔ مہر نوں ملنا جے سردار صاحب۔ مہر گئے ہوئے اک واری تھانے آ۔ ہن ساڈی پہلے سن لا، تھانے تے بابا جی دے ہوئے۔ اسی مہر نوں ملنا، کس وجہ توں آیا؟ وجہ پچھی ہے، تینوں وجہ دا جواب دیندا پیا۔ کس وجہ توں آئے ہو؟ مایا غریب بندہ۔ ہاں، ہاں، کر، کر، کر۔ پچھلی واری آیا ہاں، پچھلے ہفتے نوں۔ اس مہینے آکھیا، یار ڈھیریاں لاندیاں پئیاں تے 2 من دانے دے لے ونج۔ کی سٹیاں پیندے ہو تساں؟ لعنتی غریب بندے، مہر ہوئے نا، مڑ میاں وڈے بندے ہوئے۔ اچھا۔ تے تیرے ورگے کتے شتے ہی نا آندے بوہے تے پلدے ہوئے۔ پلدے۔ ویکھی بیٹھا نا، جیڑھا تساں پنی ودے ہو، مہر ساڈا او وی نہ لے لینے تاں۔ ویکھو، ایہہ نہیں ساڈا کوئی نہیں بھائی، کوئی نہ، سانوں دس پئی ہے بھائی، زمیندار چٹا شفید ہے یا۔ چٹا شفید، دھوں چٹا، جیویں توے دا پچھلا رنگ ہوندا۔ واہ، واہ، واہ۔ نہیں، نہیں۔ خیر ہے کائی۔ اچھا، دو آ پھل ہی مہر واسطے آندے آسے۔ چلو جی، اسی تاں اپنا کم کر لئیے، بندہ ہے بڑا عجیب جی۔ ونجو، ونجو۔ پھل آندے آن مہر واسطے، مہر دی کان۔ ہاں، ہاں۔ تے سوچیا یار پھل لئی ونجیے، چلو پھلاں دی وجہ توں نا کوئی تھوڑا بہت تاں دانے ول دیسی۔ پہلی تے گل اے، مہر کولوں جیڑھی بو آندی اے، پھلاں دے قابل نہیں۔ یا اس نوں دائی نوایا تے یا ہن حافظ دی 13 ماسک پاوے تے تاں نوا سکدا ہے۔ پتہ نہیں تساں مہر کول کیویں کھلوسو۔ اساں تاں آپ بڑے تنگ۔ اسی تاں نہ سنیا۔ تے ایہہ تاں بہت مارے ہوئے حقے کون چھکدا ہے؟ او مہر چھکدا ہے۔ مہر تماکو تاں گھاتے کدی نہیں، اکڑے دا پات مروڑ کے تے وے گھت دیندا تاں چھکیندا ہے۔ اک تینوں گل دساں؟ جی ہاں۔ اے منہ اے۔ مہر آوے، اس تے اک تاں پھل نہیں سٹیا ہے چاں۔ مہر خوشامد ہوندے نے بھکھے۔ ہاں۔ اس گل دا پتہ نہیں نا۔ جی، جی، تیرا ناں کے؟ احمد یار۔ احمد یار، بگھی ماچھی دا پتر، قوم کسائی۔ آ جا۔ اسی صبح آ بھی سر۔ ہاں، چاہے او بھائی نے آ تیرا پھل مہر آندا پیا نے، تے جیڑھا نو نویا آیا چنگی طرح تے ساڑ چھڑیا۔ نویا آیا، بھائیو تے۔ او بڑے اسی جیندے کولوں لینے۔ اچھا، ٹھیک ہے، جا، جا، جا۔ او مار دو، دو، مار دینا پندا بھائی، رات دو رکھے، کھویندا تاں نہ بھکھے، انہیں دے انہیں کلے نہ پانی پیویندے، نہ کجھ کریندے۔ تنخواہ انہیں لا لیندے، پتہ نہیں گئے کیڑے منے، مر گئے، کھپ گئے۔ او پرانیا، او کون ہونا تے کیوں بیٹھا مہر دی منجی تے؟ پر ہووے نا اتوں اٹھی۔ کی ہو گیا نے؟ او اتوں تے اٹھی۔ اٹھا ڈرم۔ منجی تے تینوں کہیا کہ بہت سر بڑا چبا جان دیا نے تاں میں مار ہی نہیں۔ اوئے بندہ ہے کہ مردے پاٹے؟ او مارا۔ اتوں تے ہو وڈا مور۔ تینوں مار مار دی شوق ہے۔ مہر دی منجی تے، مہر دی منجی تے بیٹھے۔ السلام علیکم، السلام علیکم۔ اوئے مار دی مریا۔ او گل سنو، کے بنے رہے تھی، کیوں بھائی، تیرا پیچھے بنا مور۔ مور۔ کیوں؟ اوئے بچہ مور۔ یار تو دس، مریندی کیوں؟ بڑیا ویکھے نا، کلمو انجا۔ آن کے باہر جڑے میں مور ہاں۔ اوئے میرا مور ہی نہیں۔ اے مور ہے۔ مور ہی نہیں، او خدا چاچا۔ اوئے حال جی، ایڈا کوڑا مور ہے تے سانوں کے دیونا؟ اوئے داڑ۔